بندے، دلناز، بندے راٹھ ہمیشہ بولدے ہن، ہر پڑ اچ کھڑک کھڑک کے۔ سانول صاحب، بندے راٹھ ہمیشہ بولدے ہن، ہر پڑ اچ کھڑک کھڑک کے۔ تے سجناں دی ذات توں خوش راہندن جاگیراں تڑک تڑک کے۔ بے سمجھیاں نوں، ایہہ واحد شخصیت ہے بھئی، انہاں 3 دن مینوں پنڈی وچ وی آرام نہیں کرن دتا۔ تساں لازمی آنا۔ میں آکھیا جی میں تہاڈے حکم دی تعمیل کرساں۔ بے سمجھیاں نوں سمجھاؤن دا ول۔ اچھا جی، بندے راٹھ ہمیشہ بولدے ہن، ہر پڑ اچ کھڑک کھڑک کے۔ تے سجناں دی ذات توں خوش راہندن جاگیراں تڑک تڑک کے۔ بے سمجھیاں نوں سمجھاؤن دا ول، سمجھیندن دڑک دڑک کے۔ تے چنگے خون عمران چا جند دیندن غیرت اچ پھڑک پھڑک کے۔ میں سنیساں، بالکل، بالکل سنیساں۔ ٹھگ باز ہمیشہ لٹ لیندن، لجپال لٹیندے راہندن۔ ٹھگ باز ہمیشہ لٹ لیندن، لجپال لٹیندے راہندن۔ بھاویں اگلے وعدے کر لیون، گلاں اندرے پیندے راہندن۔ تے چنگے سجن انا دی ترکڑی تے ساری عمر تلیندے راہندن۔ بے نسلے بھیڑیاں حرکتاں توں عمران دسیندے راہندن۔ ٹھیک ہے جی، او وی سنانا جی۔ کوئی، سانول صاحب، کوئی وقت آ اندر گراں ناہی ویندا ساتھوں پھٹ کے، قسم خدا دی۔ مہربانی۔ کوئی وقت آ اندر گراں ناہی ویندا ساتھوں پھٹ کے، قسم خدا دی۔ 100 کوہاں تائیں خیر منگیندے آئے اس نوکر تن تنہا دی۔ تے عجیب جہی بات ہے، ہن کدی نے دل نوں گھابراں بنیاں۔ مالک زندگی کرے، مالک زندگی کرے۔ ہن کدی نے دل نوں گھابراں بنیاں، سک بھل گئے او نکیاں لا دی۔ تسی مطلب تائیں عمران دے آئے، چنگی کیتی نے قدر وفا دی۔ نت کون میں او منور، نادان منور صاحب نے بڑی اچھی گل کیتی بھئی، ایہہ سب کجھ اساں اتھوں ہی سکھیا ہے۔ میں پہلے گزارش کیتی ہے کہ ساڈے بزرگ چلے گئے، کم از کم چار پشتاں گزر گئیاں، مالک انہاں نوں غریق رحمت کرے۔ انہاں نے ایسی شاعری کیتی ہے جیہڑی اج تک کسے نوں نصیب نہیں، ذکر آل محمد وچ۔ ہن میں جناب نوں نہیں سنا سکدا۔ اک ایسا رخ ہے ذکر آل محمد وچ جیہدے دو حصے ہن، وقت کدی ٹائم ملیا میں ضرور سنیساں جی۔ میں سنانا بھئی، بندے راٹھ ہمیشہ بولدین، ہر پڑ اچ کھڑک کھڑک کے۔ بندے راٹھ ہمیشہ بولدے ہن، ہر پڑ اچ کھڑک کھڑک کے۔ سجناں دی ذات توں خوش راہندن جاگیراں تڑک تڑک کے۔ تے ناسمجھیاں نوں سمجھاؤن دا ول سمجھیندن دڑک دڑک کے۔ چنگے خون عمران چا جند دیندن غیرت اچ پھڑک پھڑک کے۔ مالک جناب دی زندگی کرے۔